کہ توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں۔ اوتھے رل گیوں پھردے سنگ اچ، اتھے کئی جرنیل مری گئے نی، حسناں دی چھڑی ہوئی جنگ اچ۔ بسم اللہ۔ آہندے، لا غرض جواریہ رنگ دی بازی، توں پرتی خود بدرنگ اچ، بھنی آ پئی کھیڈ ویراگاں دی، ہن جھنگ نوں اگلے۔ بسم اللہ، تہاڈی زندگی ہے سائیں۔ ہن جھنگ نوں اگلے رنگ اچ، میں تاج محل نوں کی کرنا ہے۔ شالا بھاگ جگا کے آویں، لائیں بے شک اپنیاں لوڑاں تے، جیہڑے لال کما کے آویں۔ اے لام اجاڑ کے ثمراں ٹریا، او لام وسا کے آویں۔ دسیں مڑ پردیس چوں ہیریاں دے، اٹھ جدن لدا کے۔ دسیں مڑ پردیس چوں ہیریاں دے، اٹھ جدن لدا کے آویں۔ ادا کھیڈ چا بھنی آئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی، جاگ کے سنیں بھائی۔ ادا کھیڈ چا بھنی آئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ نوں ثمر سنجاتا بخت پرائے دے، نشے سر توں اتار آ گئے نی۔ او وی کرے آ یاد وہانے موسم، جیہڑے ہن وی نہ بولے انہاں دی عظمت نوں میرا سلام بھائی۔ آہندا او وی کرے آ یاد وہانے موسم، بھائیں کے سردار آ گئے نی۔ او جداں میں ہتھ چم کے آہدا ہم، او اٹھی جاگ دوپہر آ۔ کہ دوئی اللہ دی خیر آئی، بھکھ وی کائی نائی۔ وڈے دل اچ اے ارمان جو ساڈا کجھ نہیں لگدا، ملک دے وچ سجناں دے عام اعلان۔ بسم اللہ جی۔ آہندا بھائی ثمر دیوانیاں حال سنا، جداں پچھدے آ انسان ہن، مجبوریاں توں بس آکھ چھڑیندا اے، اللہ پاک دے لکھ احسان ہن۔ ودا کر دل آئیاں، شاہ جی، مٹھاس چیک کرنی ہے دوہڑے دی۔ آہندے ودا کر دل آئیاں، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں، مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں تے میرا ثمر جہان نہ آکھیں۔ اوئے مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں تے میرا ثمر جہان نہ آکھیں۔ اور مینوں پیار توں دل دے کیچم دا من بھاونا خان نہ آکھیں، تیرے ہوندیاں اودر کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ راوی آلیو، بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ جگیا تھوڑا جیہا۔ بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ اور تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی، تے میرا مرشد ادن مریداں دے رش گھٹن تے ڈھل۔ بہت شکریہ، محبتاں جناب۔ سنج کر کے، بسم اللہ جی، سید علی حیدر شاہ بخاری صاحب دے حکم تے دوہڑا کہ سنج کر کے اپنیاں دیساں دے کہیں دا ونج کے وطن وساؤں اے۔ بسم اللہ جی، سنج کر کے اپنیاں دیساں دی کہیں دا ونج کے وطن وساؤں اے۔ او اتے مکھن تے کئی نہیں پھوڑیاں تے جیہڑے دیس شریف نوں جاؤں اے۔ اور کیوں لطف ونجاؤں اے زندگی دا، کیوں ثمر شریک ہساؤں اے۔ ودے دشمن تاڑیاں کان تیار ہن، میرے جان کے او ٹھراؤں۔ جی، نور آصف فیصل سپرا صاحب دے حکم تے آخری دوہڑا۔ بابا علی حیدر شاہ جی، میتھوں سفر چنہاں توں راوی تائیں توں بشر دی سک کروایا ہے۔ مک گئی میری حاضری بھائی۔ آہندے میتھوں سفر چنہاں توں راوی تائیں توں بشر دی سک کروایا ہے۔ اوئے مجبوریاں اگ اچ سٹ گھتیاں نے جداں حکم جناب دا آیا ہے۔ مجبوریاں اگ اچ سٹ گھتیاں نے جداں حکم جناب دا آیا ہے۔ شاہ جی، اساں فن چ کوٹھیاں کئی نہیں گھتیاں، دھن ایہو کجھ ثمر کمایا ہے۔ جتی آؤ سٹ گھتی ہے بھیڑ دے وچ، کسے لگدے ہی جدن سدایا ہے۔